یہ کوئی معمولی اور چھوٹا لفظ نہیں، اللہ بھی رحمت ہے، اللہ دا نبی بھی رحمت ہے، قرآن بھی رحمت ہے، ماہ رمضان بھی رحمت ہے، اور بیٹی بھی رحمت ہے۔ اور رب ذوالجلال والاکرام نے بندیاں نو جنت وچ داخل کرنا ہے تے پھر بھی اپنی رحمت نال ہی داخل کرنا ہے۔ حدیث پاک دے اندر موجود ہے، قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا، اللہ فرمان گے اے میرے بندے میری رحمت نال جنت وچ داخل ہو جا، تے بندہ آکھے گا اللہ میں تے دنیا تے رہ کے بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں، میں تے نیکیاں دے انبار لگا کے آیا، لیکن تو اج آنا ہے کہ میری رحمت نال جنت وچ چلا جا۔ اللہ فرمان گے اے میرے فرشتیو ذرا ایک ترازو قائم کر دیتا جائے، ترازو قائم کر دیتا جائے گا، ترازو دے ایک پلڑے دے اندر اس بندے دیاں ساری زندگی دیاں نیکیاں نو رکھ دیتا جائے گا، اور ترازو دے دوسرے پلڑے دے اندر اس بندے دی ایک اکھ دا ڈیلا رکھ دیتا جائے گا۔ جس وقت وزن کیتا جائے گا اس بندے دی ساری زندگی دے عمل جڑے نے او پلڑا ہلکا ہو جائے گا، اور ایک اکھ والا پلڑا جیڑا وہ بھاری ہو جائے گا۔ پھر اللہ فرمان گے اے میرے بندے دس ہاں اپنے عملہ نال جنت میں جانا چاہنا ہے کہ میری رحمت نال جنت میں جانا چاہنا ہے؟ بندہ آکھے گا اللہ میں تے تیری رحمت نال ہی جنت میں جانا چاہنا۔ تو پتہ یہ لگا کہ اللہ ذوالجلال والاکرام نے بندے نو جنت بھی عطا کرنی ہے تے اپنی رحمت نال ہی عطا کرنی ہے۔ بیٹی نو اللہ نے رحمت بنایا ہے، جیڑا بندہ بیٹی نو اپنے واسطے منحوس سمجھدا ہے، بیٹی دی قدر و قیمت نو کچھ نہیں سمجھدا، بیٹی دی عزت نہیں سمجھدا، بیٹی دی توقیر نو نہیں سمجھدا، بیٹی دی عظمت و عصمت نو نہیں پہچاندا، گویا کہ وہ رب دی رحمت دا انکار کردا ہے، اور رب دی رحمت نو نہیں مندا۔ تے جیڑا رب دی رحمت دا انکاری ہے انہوں قیامت والے دن رب دی جنت نہیں مل سکتی۔ اس واسطے اللہ نے بیٹی نو رحمت بنایا، اور اللہ نے قرآن دی اندر سب تو پہلے ذکر کیتا ہے تے بیٹی دا ہی ذکر کیتا ہے۔ لو قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ ذرا کلام ربانی دا ترجمہ نوٹ کر لو۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، زمینہ تے اسمانہ دے اندر جو کچھ بھی ہے اے اللہ دے واسطے وے، اللہ دی بادشاہت ہے۔ یخلق ما یشاء، اللہ جنوں چاہندا ہے پیدا کر دیندا ہے۔ یہب لمن یشاء اناثا، اللہ جنوں چاہندا ہے تے بیٹی عطا کر دیندا ہے۔ پہلے بیٹی دا ذکر ہے، یہب لمن یشاء اناثا، اللہ جنوں چاہندا ہے بیٹی رحمت عطا کر دیندا ہے۔ ویہب لمن یشاء الذکور، تے جنوں اللہ چاہندا ہے تے بیٹے عطا کردا ہے۔ او یزوجہم ذکرانا و اناثا، جنوں اللہ چاہندا ہے بیٹے تے بیٹیاں رلا کے عطا کر دیندا ہے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں اللہ چاہندا ہے کچھ بھی نہیں دیندا۔ اِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ،
کیونکہ اللہ قدرتاں والا ہے، اللہ ہر چیز تے قدرت رکھن والا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ نے بیٹی دا ذکر پہلے کیتا ہے تے بیٹے دا ذکر بعد وچ کیتا ہے۔ فرمایا میں جنوں چاہنا تے بیٹیاں عطا کرنا، جنوں چاہنا تے بیٹے عطا کرنا وا۔ واہ شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ مینوں کس ویلے کیڑے موقع تے یاد آئے۔ ایک دن کاموں کی دی مرکزی مسجد دے ممبر تے خطبہ دے رہے نے تے خطبہ دیندیاں انج مجمع دے اندر ویکھیا سجے پاسے ایک بابا بیٹھا ہے تے ایک بابا سامنے بیٹھا ہے تے ایک کھبے پاسے بابا بیٹھا ہے تے شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ قرآن دا اے مقام پہ پڑھ دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا۔ شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ پڑھ دینے اللہ جنوں چاہندا ہے تے بیٹی عطا کردا ہے۔ اے جی میں میرے سجے پاسے بابا بیٹھا ہے اینو اللہ نے بیٹیاں ہی عطا کر دیتیاں نے۔ وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ جنوں چاہندا ہے تے نرے بیٹے عطا کردا ہے۔ جویں اے میرے کھبے پاسے بابا بیٹھا ہے اینو اللہ نے نرے بیٹے دے دیتے نے۔ اگے بڑھ دینے او یزوجہم ذکرانا و اناسا، جنوں اللہ چاہندا تے بیٹے تے بیٹیاں رلا کے دے دیندا ہے۔ اے جی میں میرے سامنے بابا بیٹھا ہے اس بابے نو اللہ نے بیٹے بھی دیتے نے تے بیٹیاں بھی دیتیاں نے تے نال اگے بڑھ دینے تے اشارہ اپنے ول کر دینے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ تے جنوں اللہ چاہندا ہے تے کچھ بھی نہیں دیندا۔ شاہ عبد الغنی اپنے والے اشارہ کر کے کہندے نے اج لوکی میرے کولو دعاواں کرواندے نے دعا کرو شاہ جی اللہ سانو بیٹا دے دے بیٹی دے دے تے لیکن جدے کولو لوگ دعا کرواندے نے شاہ عبد الغنی نو اللہ نے نہ بیٹا دیتا تے نہ بیٹی دیتی ہے کیونکہ آندے نے انہو علیم قدیر، کیونکہ اللہ قدرت رکھن والا ہے، اللہ بیٹے بیٹیاں دین والا ہے۔ تے شاہ جی نے جمعہ پڑھایا تے ایک مولوی تلنگا اٹھیا انہیں جمعے میں آکھیا واہ او شاہ سید بنیا پھرنا ہے، تینو رب نے نہ بیٹی دیتی ہے تے نہ بیٹا دیتا ہے، تو سید بنیا پھرنا ہے۔ اگلا جمعہ ہویا شاہ جی ممبر تے آئے تے آ کے جواب دیندے نے آندے نے انا آتوینا کل کوثر، پھر آکھو سبحان اللہ۔ آندے نے او واہ مولویا تیرا تے جواب رب نے پہلے ہی دے دیتا سی، اے تانا جیڑا اے تے مکے والیاں نے میرے نبی نو مارے سی۔ انا آتوینا کل کوثر، اللہ نے پھر سورت کوثر نازل کر کے تے اپنے پیغمبر نو حوصلہ دیتا سی کہ سونیاں تواڈی حقیقی بیٹے جے فوت ہو گئے نے میں تانوں روحانی بیٹے دے دیاں گا، قیامت تک تواڈا نام زندہ رہے گا۔ تے شاہ عبد الغنی فرماندے نے اوے مولویا تے تانا تو اج دا نہیں پیا ماردا، تیرے وڈیاں نے تانا ادوں بھی ماریا سی۔ آندے نے اے میرے اختیار چ نہیں، بیٹیاں تے بیٹے شاہ دے اختیار وچ نہیں، اے دیندا تے عرشاں والا رب دیندا ہے۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا۔ تیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پہیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا شعیب دا نہیں سی جی کردہ، چکھے لذتاں اس بہار دیاں، اونوں کون آکھے اے کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں۔ در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔
آندے نے بیٹے تے بیٹیاں اللہ دیندا ہے کیونکہ اللہ دا فیصلہ ہے میں جنوں چاہنا وا بیٹیاں دینا جنوں میں چاہنا وا بیٹے دینا وا لیکن اللہ نے بیٹی نو رحمت بنایا تے پہلے بیٹی دا ذکر فرمایا کیونکہ عرب دے لوگ جڑے نے او بیٹیاں دے نال بڑا ظلم و ستم کر دے سن بیٹی جس گھر وچ پیدا ہو جاندی تے انہاں دے متھے تے وٹ پہ جاندے انہاں دے چہرے جڑے نے سیاہ ہو جاندے اپنے چہرے جڑے نے زمیناں تے سٹ لیندے تے کرو باہر نہ نکل دے کتے برادری دے لوگ جڑے نے مینا تے تانا نہ مارن کہ اے بچی والا آ گیا ہے کل نو اے جوائی والا بھی بن جائے گا اللہ نے قرآن میں نقشہ کھینچیا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اللہ فرماتے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ جس وقت انہاں لوگاں بیٹی دی خوشخبری سنائی جاندی ہے ظَلَّ وَجْهُهُ انہاں دے چہرے جڑے نے زمین تے ڈگ پیندے نے مُسْوَدًّا تے انہاں دے چہرے جڑے نے کالے ہو جاندے نے وَهُوَ كَظِيمٌ تے غم زدہ ہو جاندے نے بن کی گیا ہے ساڈے گھر وچ بیٹی کیوں پیدا ہو گئی ہے یتوارا من القوم تے اپنی قوم دیاں لوکاں دے کولوں بھی چھپ دے پھر دے نے من سوءن ما بشر بہی کہ اللہ نے جڑی سانو خوشخبری بیٹی سنا دیتی ہے ایمسکو علی ہونن ام یدسو فی التراب پھر او کی کر دے کہ تانے امینیاں تو بچن واسطے اپنی بیٹی جڑی انہوں زندہ دفن کر دیں دے الا ساء ما یحکمون فرمایا کہ ایسے بدماش جڑے لوگ گزرے نے کہ جڑے اپنیاں بیٹیاں دی قدر نہیں سن پہچان دے جس گھر وچ بیٹی پیدا ہو جاندی تے او اپنی بیٹی نو زندہ دفن کر دیں دے اس قسم دے حالات نے تے انہا حالات دے اندر میرے مصطفیٰ تشریف لے آئے نے میرے آقا انہا حالات وچ میرے آقا تشریف لے آئے تے حالات کیویں دے سن کئی پوج دے پیسن قبرانو کئی پوج دے پیسن قبرانو کئی حجرانو کئی شجرانو اونا در در دے پجاریانو سونا ایک در تے چکان آیا کائنات دا کلا امام آیا اونا بچیاں روندیاں تے قرلان دیاں نو وچ قبران دے پورے جاندہ سی اونا بے کس تے مظلوم لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا میرے آقا اس انہا حالات وچ آئے تے عرب دے حالات سن زندہ بچی نو دفن کر دیں دے تے میرے آقا دے کول ایک بندہ چل کے آیا او آکے اپنی ساری داستان سناندہ آندہ اللہ دے رسول زمانہ جہلیت دے اندر سا کہ لوگ اپنی بچیاں نو زندہ دفن کر دیں دے اے اللہ دے رسول میں بھی ایک سفر دے چلے آساں تے میری بیوی بھی امید نال سی تے میں اپنی گھر والی نو آکے کہ اے میری یہ گھر والی ہے اگر تے بچہ پیدا ہو جائے تے او دیاں پرورشاں کرنی آنے تے جے تے بیٹی پیدا ہو جائے انہوں زندہ دفن کر دینا ہے زندہ ٹوئے وچ سٹ کے مٹی پا دینی ہے اللہ دے رسول میں سفر تے چلا گیا سفر جڑا 2.5-3 سال دا سفر
سی تے پچھوں میرے گھر وچ بچی پیدا ہو جاندی ہے تے میری بیوی نے جڑا بچی نو زندہ دفن نہ کیتا او کیڑے ماپیاں دا دل کردا ہے کہ اپنے بچیاں نو اپنی اولاد نو زندہ قبر وچ دفن کر دے وے. لیکن ایسے بھی موقع آئے نے, ایسے بھی درندے لوگ گزرے نے تے جڑے اپنے ہتھاں نال بچیاں نو زندہ دفن کر دے سن تے اس وقت بچی پیدا ہو جاندی ہے. انہیں بچی دیاں تربیتاں کرنیاں شروع کر دیتیاں, انہوں پالنا پوسنا شروع کر دیتا. جدوں 2.5-3 سال دا عرصہ گزریا آندا اللہ دے رسول میں سفر تو واپس آونا تے میں اپنے گھر دے اندر قدم رکھیا تے میں تک نہ کیاں ایک نکی جی بچی گھر دے اندر لگی پھر دی ہے تے بڑیاں پیاریاں تے بڑیاں سوہانیاں باتاں کر دی ہے. ابو ابو پکار دی ہے, امی پکار دی ہے. آندا اللہ دے رسول میں اپنی بیوی نو پوچھیا اے بچی کی دی بچی ہے تے میری بیوی نے گل ٹالن واسطے آکھیا اے ہمسایاں دی بچی ہے. آندا اللہ دے رسول میں تے سمجھ گیا اے تے بیٹی میری ہے, میری بیوی نے انہوں زندہ دفن نہیں کیتا. کہن لگا اللہ دے رسول میں بھی سوچیا ہون تے بچی جڑی ہے 2.5-3 سال دی ہو گئی ہے, ہون کیڑا مینوں لوگاں نے تانا تے میں نہ مارنا. آندا اللہ دے رسول میں ایک دن بچی نو انگل نہ لایا تے باہر نکلنا وا مکے دے چونک وچ جانا تے مکے دے لوگ جڑے نے میرے یار بیلی مینوں تانا مار دے نے. آندے نے او ویکھو کڈا بدبخت تے بے شرم آ رہا ہے, کڈا ظالم آ رہا ہے جدے گھر دے اندر بچی زندہ لگی پھر دی ہے, کل نو اے جوائی والا بھی بن جائے گا. آندا اللہ دے رسول اسے ویلے میں انہاں پیراں تے واپس ٹر پینا وا تے اپنے گھر آونا تے آ کے اپنی بیوی نو آکھیا اے میری اے گھر والی ہے, میری بیٹی نو تیار کر دیتا جائے, اینو نہلا کے نواں لباس پہنا دیتا جائے, اینو میں کیتے سیر کران واسطے لے کے چلے آواں. اللہ دے رسول میری بیوی نے میری بیٹی نو تیار کر دیتا تے میں ایک ہاتھ نال اپنی بیٹی نو لیا تے دوسرے ہاتھ نال میں کئی پھڑ لینا وا تے میں چلنا شروع کر دینا. اللہ دے رسول بچی جیڑی ہے رستے وچ چل دیاں میرے نال بڑیاں پیاریاں باتاں کر دی ہے. آندی ہے وے ابو مینوں کیڑے باغ دی سیر کران واسطے لے کے چلے ہیں, وے ابو مینوں کیڑے باغیچے دی سیر کران واسطے لے کے چلے ہیں. اللہ دے رسول میرے دل تے پہلے تے محبت سی لیکن انہاں دوستاں یاراں دا تانا سن کے تے میرا دل جڑا پتھر بن گیا ہے. اس بچی دیاں محبت بریاں گلاں میرے تے اثر ہی نہیں کر دیاں تے میں چل دیاں جنگل بیابان دا علاقہ آ جاندا ہے تے میں اتنے جا کے تے کئی دے نال مٹی پٹنی شروع کر دینا وا. اے اللہ دے رسول بچی اپنے ننھے ہتھاں دے نال مٹی چک کے پراں کر دی ہے تے نال مینوں آندی ہے وے ابو تیرے کپڑیاں تے کٹا پہ رہا ہے, تیری جُتی تے کٹا پہ رہا ہے. اللہ دے رسول اپنی چنی لے کے اپنی چادر دوپٹہ لے کے کدی میرے کپڑے صاف کر دیے, کدی میری داڑھی صاف کر دیے, کدی میرے پیر صاف کر دیے. آندا اللہ دے رسول میرے دل وچ ذرا بھی شفقت پیدا نہیں ہوندی. جس وقت میں ٹویا کڈ کے تیار کر لینا وا تے میں اپنے ہتھاں نال اپنی بچی نو پکڑ کے تے ٹوئے وچ سٹ دینا وا. اللہ دے رسول جدوں میں بچی نو ٹوئے وچ سٹنا وا تے بچی جیڑی ہے روندی ہے, چیخاں مار دی ہے, کرلاندی ہے. آندی ہے وے ابو میرے کولو کیڑی غلطی ہو گئی ہے, 2.5-3 سال دے بعد تو آیا ہے, میں تے تیرے کولو پیسے تے نہیں منگے, میں تیرے کولو کچھ ہور سوال تے نہیں کیتا. وے ابو میرا کیڑا جرم ہے, کس جرم دی وجہ تو مینوں زندہ دفن کر رہے ہیں. آندا اللہ دے رسول میں کئی دے نال ٹپ پر کے مٹی دے پا رہا وا. بچی جیڑی آخری ساواں نو پہنچ دی ہے تے آخری ویلے ایک گل کر دی ہے جن نے میرے دل نو ہلا کے رکھ دیتا ہے. بچی آندی ہے وے ابو اگر تے میرا جرم کوئی نہیں, میرا قصور کوئی نہیں, پھر کل قیامت دا دن ہوئے گا, اللہ دے دربار وچ تیرا گربان ہوئے گا. وے ابو میرا ہاتھ ہوئے گا, میں رب دے دربار وچ تیرے کولو پوچھ لواں گی. تے نالے روندی ہے تے نالے آندی ہے نہ میں رواں نہ پیسے منگاں, نہ کول تیرے میں آواں, کلے چھوڑ نہ جاویں مینوں, میں روندی مر جاواں. تے
تے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربار ابا تینوں میں لب لواں گی تے للاں گی بدل سارے آندہ اللہ دے رسول آج میں توڑے کولو سنیا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ قیامت دا دن ہوئے گا اللہ زندہ درگور کی تی بچی کولو پوچھن گے تینوں کیڑے جرم دی وجہ تو زندہ دفن کر دیتا گیا اللہ دے رسول میرا یہ جرم معاف ہو سکتا ہے کہ نہیں فرمایا جندو بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے اللہ او دے پچھلے سارے گناہاں نو معاف کر دین دینے ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گیا دسن دا مقصد اے وے کہ عرب دے حالات ایویں دے سن کہ لوگ اپنی بچیاں نو زندہ دفن کر دین دے سن انہاں حالات وچ میرے مصطفیٰ تشریف لے آئے نے تے پھر میرے آقا نے آ کے دنیا دیاں لوکاں نو پھر بیٹی دی عظمت نو سمجھایا بیٹی نو میرے پیغمبر نے سینے نلا کے وخایا بیٹی دی شفقت تے محبت جیڑی ہے میرے پیغمبر نے لوکاں نو دس کے وخا دیتی جہانہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من آل جارتین من آل جارتین دخلت انا وہو الجنہ جہانہ دے پیر فرماندے نے جیڑا بندہ اللہ انہوں دو بیٹیاں عطا کر دینے او دوہاں بیٹیاں دی صحیح طرح پرورش کر دے انہاں دی پال پوس کر دے انہاں دے پڑھائی دا انتظام کر دے تے پھر انہاں نو اچھی جگہ تے انہاں دا رشتہ نکاح کر دیندہ ہے آقا فرماندے نے آنا وہو الجنہ او بندہ میرے نال جنت وچ اینج نال ہوئے گا آقا نے دو انگلیاں دا اشارہ کر کے بخایا جی میں اے دو انگلیاں نال نال نے فرمایا جنت میں چو بندہ اینج میرے نال ہوئے گا جیڑا اپنیاں بیٹیاں دی پرورش کردہ ہے اپنیاں بیٹیاں نال پیار کردہ ہے اپنیاں بیٹیاں نال حسن سلوک کردہ ہے انہاں دی پڑھائی دا انتظام کردہ ہے پھر اچھی جگہ تے انہاں نو نکاح دیندہ ہے جنت وچ میرے پیغمبر دا گوانٹی بن جاندہ ہے دوسری حدیث آقا فرماندے نے من کانت لہو انسا جس بندے نو اللہ ایک بیٹی عطا کر دیندہ ہے فَأَدَّبَهَا وَأَحْسَنَهَا وہ بندہ اپنی بیٹی نو صحیح ادب سکھلاندہ ہے اچھے طریقے نال دی پرورش کردہ ہے آقا فرماندے نے وہ بندہ بھی قیامت والے دن جنت وچ میرے نال ہوئے گا تیسری حدیث تے اندر میرے پیغمبر نے بیٹی دی عظمت نو بیان فرمایا آقا فرماندے نے من ابتلیا فی البنات آقا فرماتے نے جس بندے نو اللہ نے بیٹیاں عطا کر دیتیاں انہاں بیٹیاں دی وجہ تو وہ بندہ جیڑا ازمایا گیا وہ بندہ جیڑا دن رات محنت مزدوری کر کے تے انہاں بچیاں نو پال دا پوس دا رہندہ ہے میرے آقا فرماتے نے فَأَحْسَنَ إِلَيْهِنَّ فرمایا کُنَّ لَهُ سِتْرًا مِّنَ النَّارِ او بچیاں جیڑیاں نے او دے واسطے قیامت دا دن ہوئے گا جہنم دی اگے رکاوٹ بن جان گیاں او اگر جہنم میں جاندہ ہوئے گا تے اگے ہوتیاں بیٹیاں رکاوٹ بن جان گیاں اونا دی ہوتیاں بیٹیاں جڑیاں نے انہوں جہنم میں نہیں جان دین گیاں سبحان اللہ ویخ لینا اگر بندہ بیٹی نال محبت کردہ ہے بیٹی دا احترام کردہ ہے قیامت والے دنوں بیٹی جڑی ہے اس بندے نو جہنم میں نہیں جان دے گی مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ نے ایک کتاب دی اندر بڑا پیارا ایک واقعہ نقل کیتا ہے آندے نے ایک بندے نو اللہ نے 6 بیٹیاں دیتیاں بولو کنیاں ایدی تھوڑی جی آواز کٹ کرو اندر لے 6 بیٹیاں ایک بندے نو اللہ نے عطا کیتیاں تے جس وقت 6 بیٹیاں پیدا ہویاں او دے بعد 7ویں بیٹی پیدا ہون لگی جس وقت او دی بیوی جڑی امید نال ہو جاندی ہے تے اینو غصہ چڑھ جاندہ ہے کہن لگا نہیں میری یہ کار والی ہے اگے 6 بیٹیاں ہوئیاں نے اگر 7ویں بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا میں تینوں فارغ کر دیواں گا اے بیوی جڑی ہے بڑی پریشان ہو جاندی ہے تے خامد نے دھمکی لا دیتی ہے اے بیٹیاں تے رب دے اختیار وچ نے اے تے رب نے مینوں دتیاں نے تے میرا خامد آندا ہے جے 7ویں بیٹی ہوئی تے تینوں طلاق دے دیواں گا اینے گل کیتی تے ادھروں سو گیا تے جس وقت سو جاندا ہے تے ستیاں پیاں ایک خواب ویندا ہے خواب دے اندر کی
کی تکدا ہے کہ انج محشر دا میدان لگا ہے, نفسا نفسی دا عالم ہے, تے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے فرشتیو ایس بندے نو پکڑ کے تے جہنم وچ سٹ دیو. جس وقت فرشتیاں نے مینوں پکڑیا تے جہنم دے پہلے دروازے دے کول لے کے گئے. اے بندہ بیان کردا ہے میں خواب دے اندر ویکھیا جہنم دے پہلے دروازے دے کول لے جایا گیا تے مینوں جہنم وچ سٹن لگے تے اگے میں وینا کہ میری بیٹی کھلوتی ہے تے بچی جیڑی ہے آندی ہے میں اپنے ابے نو جہنم وچ نہیں جان دینا, میں اپنے باپ نو جہنم وچ نہیں چھٹن دینا. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ بچیاں جہنم وچ رکاوٹ بن جان گیاں, دروازے تے کھلو جان گیاں. اے خواب وچ ویندا کہ دوسرے دروازے تے اینوں لے جایا گیا تے اگے پھر دوسری بیٹی کھلوتی ہے آندی ہے ساں تے میں اپنے باپ نو جہنم وچ نہیں جان دینا. پھر تیسرے دروازے تے لے جایا گیا اوتھے بھی بیٹی کھلوتی ہے, چوتھے دروازے تے لے جایا گیا اوتھے چوتھی بیٹی کھلوتی ہے, پنجویں دروازے تے لے جایا گیا اوتھے پنجویں بیٹی کھلوتی ہے, چھویں دروازے دے کول لے جایا گیا اوتھے چھویں بیٹی کھلوتی ہے. اے ساریاں آندیاں نے اساں اپنے ابے نو جہنم وچ نہیں جان دینا. تے جس وقت ستویں دروازے تے کول لے جایا جاندا ہے اللہ نے جیڑی جہنم بنائی ہے او دے 7 دروازے بنائے نے, 7 دروازے بنائے نے. جس وقت 7ویں دروازے تے کول کھڑیا تے ویکھیا کہ اگے بیٹی نظر نہیں آوندی, 6 ہی بیٹیاں سن تے جہنم دے 7 دروازے نے, اگے ہون بیٹی نظر نہیں آوندی تے فرشتے آندے نے تینوں جہنم وچ سٹ دتا جائے گا. اے پکڑ کے فرشتے جہنم وچ سٹن لگدے نے. اچانک جیڑی ہے نیند تو بیداری ہو جاندی ہے, اچانک جاگ جاندا ہے تے اٹھ کے تے ڈرتے تے کمدا تے رون لگ پیندا ہے. تے بیوی آندی ہے سر دے تاج کی بنیا ہے تے آندا کی ہے اللہ مینوں 7ویں بیٹی عطا کر دے, کاش میرے کول 7ویں بیٹی بھی ہوندی تے مینوں رب جہنم وچ نہ سٹدا. اللہ نے مینوں خواب دے اندر دسیا کہ مینوں جہنم وچ سٹیا جا رہا سی تے 6 بٹیاں جڑیاں نے رکاوٹ بن گئیاں نے. ہن تے میں رب دے کولوں اے ہوئی دعا کرنا کہ اللہ مینوں 7ویں بیٹی عطا کر دے. پتہ اے لگا کہ بیٹیاں باپ نو جہنم وچ نہیں جان دین گیاں, جہنم دے دروازے تے کھلو کے رکاوٹ بن جان گیاں. میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نے بیان کیتا ہے ویکھ لینا تے جڑا پھر بیٹیاں نال محبت کردا ہے پاویں باپ کردا یا ماں کردی ہے اللہ اونوں وی جہنم کولوں بچا دیندے نے تے جنت وچ داخل کر دیندے نے. ایک دن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے کہ گھر دے اندر ایک عورت لگی آوندی ہے تے نال او دے کول 2 چھوٹیاں چھوٹیاں بچیاں نے. اماں جی فرماندیاں نے او عورت میرے گھر دے اندر آئی تے آ کے سوال کر دیے نی عائشہ میریاں بیٹیاں نو بھوک لگی ہے تے گھر وچ کوئی شے ہے وے تے مینوں دے دتی جائے. اماں جی فرماندیاں نے میں گھر دے اندر تلاش کیتا تے مینوں 3 کھجوراں نظر آئیاں, میں او 3 دیاں 3 کھجوراں جڑیاں نے لیا کے اس بی بی نو دے دتیاں تے آندیاں نے میں تکیا کہ او بی بی کی کر دیے ایک کھجور جیڑی ہے ایک بیٹی نو دے دیتی تے دوسری کھجور جیڑی ہے دوسری بیٹی نو دے دیتی تے دوویں بچیاں جیڑیاں نے کھجوراں کھان لگ پیندیاں نے تے تیسری کھجور جیڑی باقی بچی ہے اے انہاں بچیاں دی ماں کھان لگی. اماں جی فرماندیاں نے تے اچانک بچیاں بول پیندیاں نے نی اماں سانو بھوک لگی ہے اے تیسری کھجور بھی سانو دے دے. اماں جی فرماندیاں نے اس عورت نے اپنی بھوک دی پرواہ نہیں کیتی, اس تیسری کھجور دے بھی 2 ٹکڑے کر دیتے, ایک ٹکڑا ایک بچی نو دے دیتا تے دوسرا ٹکڑا دوسری بیٹی نو پکڑا دیتا تے آپ بھوکھی رہ جاندی ہے تے بیٹیاں نو کھجوراں کھوا دیندی ہے. اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے اے سارا منظر تے سارا ماجرا آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے بیان کیتا. آقا فرماتے نے نی عائشہ پیاری ہے اس عورت نو اس عمل دی وجہ تو بیٹیاں نال محبت کرن دی وجہ تو اللہ جہنم کولو آزاد کر دیتا ہے تے جنت وچ داخل کر دیتا ہے.
فرمایا بیٹیاں نال پیار کرن دی وجہ تو, بیٹیاں دی بھوک نو اپنی بھوک سمجھن دی وجہ تو اللہ نے انہاں دی ماں نو جہنم تو آزاد کر دیتا ہے تے جنت وچ داخل کر دیتا ہے. میرے ویر میرے بھائی, بیٹیاں نو نحوست نہ سمجھیا کر. اگر ماں ہے تے باپ ہے, بیٹیاں دے نال پیار و محبت کریا کرو, کیونکہ اے بیٹیاں جڑیاں نے جنت وچ جان دا سبب بن جان گیاں. سبحان اللہ سبحان اللہ. اے تے گل ٹھیک ہے, ہر بندہ رب کولو بیٹے ہی منگدا آیا ہے. اللہ دے نبی بھی رب کولو بیٹیاں دا سوال کر دے آئے نے, لیکن قلعہ اسلام دے عباسیہ جیڑا ماپیاں دا درد بیٹیاں نو ہوندا ہے او بیٹیاں نو نہیں ہوندا. جیڑا درد بیٹیاں نو ماپیاں دا ہوندا ہے او درد جیڑا بیٹیاں نو ماپیاں دا نہیں ہوندا. او بیٹے جڑے نے پتر کپتر بن جاندے نے, لیکن بیٹیاں جڑیاں نے ماپیاں دا ساتھ نہیں چھڑ دیاں. آخری دم تک اپنے ماپیاں دے حق وچ دعاواں کردیاں رہندیاں نے. اگر کتے دور علاقے دے اندر رہندیاں ہوون, کوئی نیری چلے چکھڑ طوفان آوے تے بیٹی مسلے تے بہ کے تے دعاواں کر دیے, اللہ شاءاللہ میرے ماپیاں دی خیر ہووے, اللہ میرے ماپیاں دی خیر ہووے. جے کدی وفات دا پیغام آ جائے تیرے ابا جی وہ تو ہو گئے نے, تے بیٹیاں اسے ویلے سارا کم چھڈ گئے تے اسے ویلے گھر وال ٹر پیندیاں نے. بیٹے جیڑے نے کندھاں نال لگ کے سگٹاں پین لگ پیندے نے, لیکن بیٹیاں نو جیڑا ماپیاں دا درد ہوندا ہے اللہ ذل جلال دی قسم او بیٹیاں نو نہیں ہوندا. اسے ویلے ٹر پیندیاں نے تے سارے رستے وچ روندیاں آوندیاں نے, اننے دکھ تے درد نال روندیاں نے کہ گلیاں دے ککھ وی روا دیندیاں نے. اپنے ماپیاں دے حق وچ دعاواں کردیاں رہندیاں نے, آخری دم تک اپنے ماپیاں دا ساتھ نہیں چھڑ دے. ویکھ لینا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی بیٹیاں نال پیار کر کے وکھایا ہے. میرے پیغمبر نے بیٹیاں نال محبت کر کے وکھائی ہے. اللہ نے میرے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا کیتیاں نے. کنیاں بیٹیاں؟ اگر بیٹیاں نحوست دی علامت ہوندی تے پھر اللہ اپنے نبیوں نو کیوں عطا کردا. اللہ نے اپنے محبوب پیغمبر نو 4 بیٹیاں عطا کیتیاں نے. ایک بیٹی سب تو بڑی جدا نام حضرت زینب رضی اللہ تعالی عنہا, دوسری بیٹی جدا نام حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا, تیسری بیٹی جدا نام ام کلثوم رضی اللہ تعالی عنہا, تے جیڑی چوتھی سب تو چھوٹی بیٹی اللہ نے عطا فرمائی او دا نام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ہے. میرے نبی نو اپنی بیٹیاں نال بڑا پیار, میرے نبی دیاں بیٹیاں نو آقا نال بڑی محبت, اپنے باپ نال بڑا پیار ہے. جیڑی میرے مصطفیٰ دی سب تو بڑی بیٹی ہے جدا نام حضرت زینب رضی اللہ تعالی عنہا, انہاں دا خاوند جیڑا ابو العاص ہے اے اج مسلمان نہیں ہویا. جدوں بدر دی جنگ ہوئی 70 کافر قیدی بن جاندے نے تے میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا کہ جیڑا اپنے قیدیاں نو چھڑانا چاہندا ہے تے فدیہ دیندا جائے تے اپنے قیدی جیڑے نے چھڑاندا جائے. تے ادھروں زینب دا خاوند ابو العاص جیڑا ہے او بھی قید وچ آیا ہے تے ادھروں لوگ جیڑے نے فدیہ دے رہے نے تے اپنے قیدی جیڑے نے انہاں نو آزاد کروا رہے نے. تے ادھروں ایک بندہ آوندا ہے او دے ہاتھ وچ ایک ہار پکڑے آئے تے آ کے میرے نبی دی خدمت وچ پیش کر دیندا ہے. آندا سونیا محبوبہ اے ہار لے لو تے ابو العاص نو بھی چھڑ دیو. میرے پیغمبر نے ہار ویکھیا, آقا فرماندے نے اے تے ہار میری بیٹی زینب دا ہے, اے تے ہار میری بیوی خدیجہ دا سی جنہیں اپنی بیٹی زینب دے نکاح وچ پایا سی. اے تے ہار میری خدیجہ دا ہے تے اے زینب دا ہار ہے. اے ہار میرے پیغمبر نے اپنی بیٹی دا ویکھیا تے میرے پیغمبر چھم چھم رو پے. میرے آقا نے صحابہ نو پوچھیا اجازت دیو تے میں جڑا اپنی بیٹی دے خاوند ابو العاص نو چھڑ دیواں. صحابہ کہن لگے اللہ دے رسول جویں تسی چاہو کر سکدے ہو. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سارے قیدی جڑے نے آزاد کر دیتے تے فدیہ لے لیا تے زینب دے جڑا خاوند ابو العاص نو بھی چھڑ دیتا. تے جس وقت چھڈیا اے ابو العاص کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے کلمہ پڑھ کے واپس چلن لگا تے میرے آقا فرماتے نے ابو العاص مکے چلے ہیں تے اوتھے میری بیٹی زینب ہے, انج کری جا کے انہوں میرا سنیا دے دیویں کہ میں
محمد دا بڑا دل کردا صلی اللہ علیہ وسلم کہ میری بیٹی زینب جیڑی ہے مینوں ملن واسطے آئے تے حضرت زینب میرے کول ملن واسطے آ جان. میرے آقا علیہ السلام نے ابو العاص نو سنیا دے دیتا. ابو العاص اتھوں دی چلیا مدینے مکے پہنچدا تے جا کے میرے پیغمبر دی بیٹی زینب نو آکھیا تے تیرے ابا جی چاہت رکھ دے سن, تیرے ابا جی خواہش پہ کر دے سن کہ میری بیٹی زینب جڑی ہے مینوں ملن واسطے آئے. حضرت زینب اسے ویلے تیار ہو جاندیاں نے, سواری تے سوار ہو جاندیاں نے, مکے چلنا شروع کر دیندیاں نے. جدوں رستے دے اندر پہنچیاں اگے ویکھیا ایک کافر ہے جدا نام حبار بن اسود ہے. انہیں ویکھیا کہ نبی دی بیٹی زینب آ رہی ہے, اینوں بڑا غصہ چڑھیا کہ انہاں مسلماناں نے بدر وچ ساڈے کافراں نوں قتل کر دیتا ہے, ہن مینوں موقع مل گیا ہے کہ میں مسلماناں دے نبی دی بیٹی نوں اج معاف نہیں کرنا. اس بے ایمان حبار بن اسود نے کی کیتا, اگے ہو کے تے نیزے دی نوک ماری. میرے پیغمبر دی بیٹی زینب دے پیٹ وچ نیزہ لگدا ہے تے بچہ جیڑا ضائع ہو جاندا ہے, حمل جیڑا ضائع ہو جاندا ہے. تے حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے کول چادر ہے, اس چادر دے نال اپنا پیٹ جیڑا بن دیاں نے تے سفر طے کردیاں جس وقت مدینے دی سرزمین تے پہنچ دیاں نے. تے مدینے پہنچیاں اگے ابا جی نو ویکھیا, میرے مصطفیٰ نے اپنی بیٹی زینب نو ویکھیا کہ انج خون وچ لت پت نے. میرے آقا فرماندے نے بیٹی زینب کی ہویا ہے؟ حضرت زینب نے آکھیا اے سونے ابا جان, حبار بن اسود نے مینوں نیزہ مارے آئے تے میرا حمل جڑا ضائع ہو گیا ہے. میرے پیغمبر نو اتنا دکھ پہنچیا, میرے آقا نو اتنا صدمہ پہنچیا کہ میری بیٹی نو حبار نے جڑا ہے دل دکھایا ہے, تکلیف دیتی ہے, پریشانی دیتی ہے, زخمی کر دیتا ہے. تے میرے آقا اننے غصے وچ آ جاندے نے, او نبی جڑا کافراں دے حق وچ کدی بددعا نہ کرے, او نبی جڑا کسے دے حق وچ بددعا نہ کرے, اج جدوں اپنی بیٹی دی گل آئی ہے تے میرے پیغمبر نو اتنا غصہ چڑھ گیا. آقا فرماتے نے اے میرے صحابہ, حبار بن اسود جڑا ہے جتھے بھی لبے انہوں قتل کر دیتا جائے, اگر بیت اللہ دے غلاف وچ بھی چھپ جائے تے حبار نو معاف نہیں کرنا, انہوں تساں قتل کر دینا ہے. میرے پیغمبر علیہ السلام نے بیٹی دے معاملے دے اندر میرے پیغمبر دا کنہ دل دکھے آئے. میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی زینب نو اپنے گل لایا, شفقتاں کی تیاں, محبتاں کی تیاں. میرے آقا اپنیاں بیٹیاں نال بڑا پیار کرنے والے. اے تے حضرت زینب دی گل ہے تے دوسریاں بیٹیاں حضرت رقیہ تے حضرت ام کلثوم دی گل بھی سناواں. اے ہوئی جنگ بدر ہے جس وقت میرے آقا صحابہ نو لے کے چلن لگے, بدر دے میدان وچ پہنچن لگے نے تے میرے آقا دی بیٹی رقیہ بیمار ہو جاندی ہے. جس وقت بیٹی رقیہ بیمار ہو گئی تے میرے آقا فرماندے نے اے میرے عثمان, تو انج کر رہ کے تے میریاں بیٹی دیاں خدمتاں کر تے میں بدر وچ تینوں برابر دا شریک سمجھاں گا. فرمایا بدر وچ تینوں اُنّا ہی ثواب ہوئے گا جنہ بدریاں نو ہوئے گا. تو کر رہ کے میری بیٹی رقیہ دیاں خدمتاں کر, او دیاں بیمار پرسیاں کر, عیادتاں کر. حضرت عثمان کر رہ جاندے نے, بیٹی میرے مصطفیٰ دی رقیہ بیمار ہے تے ادھروں جنگ جیڑی ہے شروع ہو جاندی ہے. جنگ بدر وچ جس وقت فتح ہو جاندی ہے تے ادھروں میرے آقا دی بیٹی رقیہ اپنے گھر دے اندر نے اپنے بیماری والے ہاتھ چک دیاں نے, یا حیو یا قیوم برحمتک نستغیث. رب دے کولو دعاواں کر دیاں نے, آندیاں نے اے اللہ اے قائم دائم رہن والیا میرے بابا دے ساتھیاں دی مدد فرما, میدان جہاد وچ انہاں دی امداد فرما. انہاں بیٹیاں دے چکے ہاتھ جڑے نے اللہ کدی خالی نہیں موڑدا. میرے مصطفیٰ دی بیٹی رقیہ دعا کر دیے, ادھروں میدان بدر وچ نعرہ بلند ہو جاندا ہے, مسلماناں نو فتح مل جاندی ہے. میرے آقا واپس ٹرن لگدے نے, ادھروں میرے آقا دی بیٹی رقیہ دی ہے وے پیارے عثمان ذرا باہر نکل کے ویکھو کہ میرے ابا جی تے ساتھیاں دا کی حال ہے. حضرت عثمان واپس اندر آندے نے, اجے تک تے کوئی پتہ نہیں پیا لگدا, اتنی دیر گزردی ہے. حضرت رقیہ دے ہاتھ جڑے نے ہولی ہولی زمین تے آن لگ پیندے نے, روح پرواز کر جاندی ہے. میرے نبی دی بیٹی فوت ہو جاندی ہے, ادھروں جنگ وچ بھی فتح مل گئی ہے. میرے آقا مدینے آندے نے, اگے ویکھیا سارے لوگ کٹھے نے,
تے میرے آقا سجے کھبے تکدے نے. ایک صحابی آندا سونے کی پہ لبدے ہو کنوں پہ ویندے ہو؟ فرمایا تسی سارے آئے ہو, میری بیٹی رقیہ مینوں نظر نہیں آوندی, میرا دماد عثمان نظر نہیں آوندا. فرمایا سونے محبوبہ تہاڈی بیٹی رقیہ تہاڈا راہ تکدی تہاڈے حق وچ دعاواں کردی فوت ہو گئی ہے, رب نو پیاری ہو گئی ہے. اے بیٹیاں ماپیاں دے حق وچ دعا کردیاں نے, آخری ویلے تک دعاواں کردیاں رہیاں. میرے پیغمبر نے جدو سنیا بیٹی رقیہ دعاواں کردی فوت ہو گئی ہے, میرے آقا چم چم رون لگ پئے. خوشی بھول جاندی ہے تے غمی چھا جاندی ہے. میرے آقا فرماندے نے دلونی علی قبرہا, مینوں میری بیٹی دی قبر تے لے جایا جائے. آقا نو قبرستان لے جایا جاندا ہے تے میرے آقا علیہ السلام اپنی بیٹی نو دفن کر دینے, جنازہ پڑھا دیندے نے تے حضرت عثمان روندے نے. فرمایا عثمان غم نہ کر, اگر میری بیٹی رقیہ فوت ہو گئی ہے میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دینا. آقا نے دوسری بیٹی دا نکاح کر دیتا. پھر وقت گزریا, اے دوسری بیٹی ام کلثوم جڑی حضرت عثمان دے نکاح وچ آئیاں اے بھی فوت ہو گئیاں. میرے آقا فرماتے نے پیارے عثمان تو تے میرا سینہ اتنا ٹھنڈا کیتا ہے, اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں, بیٹیاں نو نحوست سمجھن والے ہو, بیٹیاں نال بغض تے عداوت کرن والے ہو. آقا فرماتے نے اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں بیٹی رحمت ہوندی ہے. آقا فرماتے نے اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں او ایک ایک کر کے فوت ہوندیاں جاندیاں, عثمان میں 40 دیاں 40 تیرے نکاح وچ دے دیندا. بیٹی دی خواہش میرے مصطفیٰ نے کی تھی. آج کسے گھر دے اندر ایک بیٹی پیدا ہو جائے تے وقت پہ جاندا ہے, متھے وٹ پہ جاندے نے. بیٹا ہوئے تے جناب خوشیاں ہی خوشیاں, فرحتاں ہی فرحتاں, کتے مٹھائیاں تقسیم ہو رہی نے, کتے عقیقے دا انتظام ہو رہا ہے, ساری برادری نو بلایا جا رہا ہے, ہر بندہ اگے ہو کے مبارک دے رہا ہوندا ہے. لیکن جس گھر وچ بیٹی پیدا ہو جائے او تے گھروں باہر نکلنا بھی پسند نہیں کردا, متھے تے وٹ پہ جاندے نے. کوئی پوچھے کی ہویا, اے جی بیٹی ہوئی, اللہ نے بیٹی دے چھڑی. چاہیے تے اے وے نا بیٹے نالوں بھی ود کے بیٹی دی پیدائش تے خوشی کیتی جائے. جی میں بیٹے دی پیدائش تے خوشی کرنا ہے ایویں بیٹی دی پیدائش تے بھی خوشی کریا کر. اگر کریں گا او دے نال چنگا سلوک کریں گا, بیٹی نو سینے نال لائیں گا, محبت کریں گا, اے ہوئی بیٹی تیری جنت جان دا سبب بن جائے گی. اگر بیٹی نو منحوس سمجھیں گا, او دی عزت احترام نہ کریں گا, او نو ٹھڈے ماریں گا, او نو گالاں کڈیں گا, تے پھر اے ہوئی بیٹی تیرے واسطے جہنم دا سبب بن جائے گی. آؤ اگر جنت چاہندے ہو تے بیٹی رب دی رحمت ہوندی ہے, تے رحمت تو بغیر جنت لبدی نہیں لبدی. جیڑا اے بیٹی رحمت اینو خدمت کردا ہے, اینو پالدا پوسدا ہے, اے دا تعلیم و تربیت دا اہتمام کردا ہے, چنگی جگہ تے اے دا رشتہ کر دیندا ہے. فرمایا جنت وچ مصطفیٰ دا گوانڈ مل جاندا ہے. میرے آقا علیہ السلام اپنیاں بیٹیاں نال محبت کرن والے, فرمایا 40 بیٹیاں بھی ہون تے میں محمد تیرے نکاح وچ دے دیندا. سبحان اللہ سبحان اللہ. تے وے جڑی میرے پیغمبر دی جڑی چوتھی بیٹی ہے جیدا نام حضرت فاطمہ ہے, اس بیٹی نال میرے آقا بڑا پیار کر دے. اسی تے سب تو چھوٹے بیٹے نال زیادہ پیار کرنے ہاں, سب تو چھوٹے بیٹے نال زیادہ محبت کرنے ہاں, لیکن میرے نبی نے سب تو چھوٹی بیٹی نال زیادہ پیار کیتا ہے. آقا فرماتے نے فاطمہ تو بضعۃ منی, فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے. فاطمہ بیٹی تے میرے دل دا ٹکڑا ہے. من ازاہا فقد ازانی, جنہیں میری بیٹی نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا. فرمایا فاطمہ تو سیدہ تو اہل النساء اہل الجنہ, میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی. اتنی عظمت اور شان میرے مصطفیٰ نے بیٹی نو دیتی ہے. فرمایا کہ میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی. میرے آقا نے پھر محبتاں دے انداز جڑے نے کیویں کس طریقے نال نبھائے. جس وقت حضرت فاطمہ جوان ہوندیاں نے تے میرے آقا علیہ السلام کر آوندے نے, فرمایا اے میری بیویو فاطمہ دی رخصتی دا ویلا آ گیا ہے.
ਇਹਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਇਹਦੀ ਹਕੀਕੀ ਮਾਂ ਖਦੀਜਾ ਉਹ ਤੇ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਦੇਵੋ ਤੇ ਮੈਂ ਬਾਪ ਜੂ ਜ਼ਿੰਦਾ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਅਲਵਿਦਾ ਕਰਾਂਗਾ। ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਮਾਂ ਵਾਲਾ ਵੀ ਪਿਆਰ ਦਿਆਂਗਾ ਤੇ ਬਾਪ ਵਾਲਾ ਪਿਆਰ ਵੀ ਦਿਆਂਗਾ। ਤੇ ਇਧਰੋਂ ਜਿਸ ਵਕਤ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀਆਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਦਿੱਤਾ, ਆਕਾ ਘਰੋਂ ਰੁਖਸਤ ਕਰਨ ਲੱਗੇ ਤੇ ਮਜਮੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹਜ਼ਰਤ ਉम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा दी जुबान विचों गल निकल जाती है, हाय काश अज खदीजा जिंदा होंदी, फातिमा दी मां जिंदा होंदी ते अपने हत्थां नाल बेटी नूं करो विद्या करदी। इन्नी गल करन दी देर सी ते मजमे दी अंदर कहराम मच जांदा है। हर पासे चीखां दियां आवाज़ां बुलंद हो जांदियां ने, हर पासे रोण दियां आवाज़ां आ जांदियां ने ते मेरे आका दी बेटी फातिमा इन्ना छम छम रोंदियां ने, जेड़ा उत्ते दुपट्टा लिया वो आंसू साफ कर करके भिज जाता है। मेरे आका अगे होए अपनी बेटी अपने जिगर दा टुकड़ा फातिमा नूं मेरे आका ने सीने नाल लाया। आका फरमांदे ने बेटी कोई गल नहीं, मैं तेनू मां वाला प्यार भी देंगा, बाप वाला प्यार भी देंगा। मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी बेटी फातिमा नूं दिलासा दे के ते अपने घरों रुखसत कर दिता। जिस वक्त हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा अली मुर्तज़ा दे घर चलियां गईयां, दिन गुजरिया, आका अलैहिस्सलाम मस्जिद में जांदे फिर घर जांदे, जदों घर जांदे ते जाके वेंदे मेरी बेटी नज़र नहीं आ रही, घर जेड़ा खाली खाली लगता है। मेरे आका फिर वापस मस्जिद में आ जाते। जिस वक्त अगला दिन होया मेरे आका जल्दी नाल टुर पे अपनी बेटी फातिमा दे घर चले गए ते जाके आखिया बेटी फातिमा मैं घर गया, मैनू घर जेड़ा खाली खाली लगता सी, घर सुनना सुनना लगता सी, मेरे कोलों बर्दाश्त नहीं सी हुंदा। नी फातिमा बेटी इस वास्ते मैं तेनू मिलन वास्ते आ गया वां। मेरे आका बेटी नाल इन्ना प्यार करने वाले ओदे घर जाके मेरे का पता कर दे हालात पुछदे रहिंदे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम हजरत फातिमा नाल मुहब्बतां दा हक अदा करदे रहे। फिर वक्त गुजरदा गया, वेला लंघदा गया। जिस वक्त मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आखिरी वेला जेड़ा आ जांदा है, बीमारी शिद्दत इख्तियार कर जांदी है, मेरे आका मौतो हयात दी कशमकश दे अंदर हो जांदे ने ते मेरे आका दे घर दे अंदर बेटी फातिमा नूं मेरे मुस्तफा ने बुलाया, मेरी बेटी फातिमा नूं बुलाया जाए। फातिमा तो ज़हरा घर आ जांदियां ने ते मेरे आका दे गशी दा आलम तारी हुंदा बार बार। फिर मेरे आका नूं होश आउंदी है ते मेरे आका अपनी बेटी नूं कोल बुलांदे ने ते हजरत फातिमा बड़ियां गमज़दा ने ते आंदियां ने वाह कराबा, हाय अल्लाह मेरे अब्बा जी नूं किन्ना को दुख होएगा, मेरे अब्बा जी नूं किन्नी तकलीफ होएगी। ते आका फरमांदे ने बेटी फातिमा अज तेरे अब्बा जी दियां सारियां दुख ते मुसीबतां खत्म हो जाएंगियां, अज सारे दुख जेड़े ने मुक जाएंगे। मेरे आका अपनी बेटी फातिमा नूं अपने करीब कीता, कान विच मेरे आका गल करदे ने, सज्जे कान विच मेरे आका गल करदे ने, नी बेटी फातिमा हुण मैं जल्दी तेरे कोलों जुदा होने वाला वां। हजरत फातिमा ने गल सुनी, मां पहले चली गई है, हुण बाप भी जुदाइयां देन लगा है। मेरी हजरत फातिमा तो ज़हरा ज़ारो की तार रोन लग पैंदियां ने। मेरे आका दूसरे कान विच गल करदे ने, आका फरमाते ने फातिमा क़यामत दा दिन होएगा, जन्नत विच सब तो पहले तेरे नाल मेरी मुलाकात होएगी। हजरत फातिमा मुस्कुरान लग पैंदियां ने। थोड़ी देर गुजरदी है ते बाहर दरवाजे ते दस्तक हुंदी है, दरवाजा खटकदा है ते हजरत फातिमा दौड़ के जांदियां ने ते जाके दरवाजा पुछया, खोलिया, मंदकल बाब बूए ते कौन है? ते अगों आवाज़ कोई नहीं आउंदी, बाहर वेखिया बंदा कोई नज़र नहीं आउंदा। हजरत फातिमा वापस आ जांदियां ने। फिर थोड़ी देर गुजरी, फिर दरवाज़ा खटकिया, फिर जांदियां ने, जाके वेखिया कोई नज़र नहीं आउंदा। तीसरी बारी फिर दरवाज़ा खटकिया, जाके वेखिया कोई नज़र नहीं आउंदा। आके आखिया अब्बा जी दरवाज़ा ते खटकदा है पर कोई नज़र नहीं आउंदा। ते आका फरमांदे ने बेटी फातिमा अज दरवाजे ते कोई इंसान नहीं आया, अज दरवाजे ते कोई सहाबी नहीं आया, अज ते दरवाजे ते ओह आया है जेड़ा वास्ते घरां नूं वीरान कर देंदा है, जेड़ा हसते चेहरिਆਂ ਨੂੰ रुआ देंदा है। अज ते जबरील आ गया है
ہے اسرائیل ملک الموت فرشتہ آ گیا ہے تے میرے نبی دے کولو اجازت طلب کی تھی اندر آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نال پیار تے محبت والیاں باتاں کردے نے آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نہیں اے جو کردا یتیم بالاں اج کرن تو سانو آیا تے ماں پیو کولو بال آیا نے لے جاوے زور لگا کے اج حسن حسین نواسیاں میں تھوں جدا کراون آیا تے آباد کنندہ ہے اے قبراں تے شہر کرے اجاڑا موت پیالہ پلاوے سبنا اج منو پلاون آیا ادھروں میرے آقا علیہ الصلوۃ والسلام تھوڑا وقت گزردا ہے اسرائیل میرے مصطفیٰ دی روح پرواز کر لیندا ہے اللہم بالرفیق الاعلی میرے مصطفیٰ پڑھ دے نے میرے آقا دے ہاتھ جڑے نے زمین تے آ جاندے نے روح پرواز کر جاندی ہے میرے پیغمبر دی بیٹی فاطمہ دل دا ٹکڑا فاطمہ نور نظر فاطمہ باپ دے سامنے بیٹھیاں نے تے زارو کتار رو رہیاں نے چھم چھم رو رہیاں نے اکھاں وچوں آنسو جڑے نے زارو کتار جاری نے نالے رو رہیاں نے تے نالے گل کر دیاں نے آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے گا صبر تسلی تے ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں پھر کدوں تو مڑ کے آسی اندر اے نہیں جائی تے وس نہ رہ گیا کچھ ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تقریراں حضرت فاطمہ روندیاں رہ گئیاں آخری ویلے تک بیٹیاں صبح آ رہی ہے میرے مصطفیٰ دے جان دے بعد بھی حضرت فاطمہ ہر ویلے روندیاں رہندیاں آخری دم تک کدی دے چہرے تے جڑا مسکراہٹ نہیں آئی مصطفیٰ دے جان دے بعد حضرت فاطمہ 6 مہینے تک زندہ رہیاں نے لیکن کدی چہرے تے مسکراہٹ نہیں آئی حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن پوچھ دینے فاطمہ جدوں دے تیرے ابا جی فوت ہو گئے نے ادوں تو لے کے اج تک کدی میں تینوں ہسدیاں نہیں ویکھیا کدی تینوں مسکراندیاں نہیں ویکھیا تے حضرت فاطمہ دیاں نے پیارے علی جنہ دے ماپے فوت ہو جان انہاں دے چہرے تے ہاسا نہیں رہندا انہاں دے چہریاں تے مسکراہٹ ختم ہو جاندی ہے 6 مہینے تک زندہ رہیاں نے تے ہر ویلے غم زدائی رہیاں نے ہر ویلے اپنے ماں باپ دے حق وچ دعاواں کردیاں رہیاں نے اس واسطے میرے ویر میرے بھائی اے ویکھ لینا جنہ درد بیٹیاں نو ماپیاں دا ہوندا ہے انہاں بیٹیاں نو نہیں ہوندا اسی واسطے اللہ نے قرآن وچ سب تو پہلے بیٹی دا ذکر کیتا ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور فرمایا کہ اللہ نے بیٹی نو رحمت بنا دیتا ہے اللہ جنوں چاہتا ہے بیٹی عطا کرتا ہے اور جنوں چاہتا ہے بیٹے عطا کرتا ہے اور جنوں چاہتا ہے بیٹے تے بیٹیاں رلا کے دے دیندا ہے اور جنوں چاہتا ہے کچھ بھی نہیں دیندا پتہ لگا کہ بیٹا بیٹی اللہ دے اختیار وچ نے اے اللہ دیاں مرضیاں نے جے رب بیٹی دے وے پھر بھی رب دا شکریہ ادا کرنا چاہیے جے رب بیٹا دے وے پھر بھی رب دا شکریہ ادا کرنا چاہیے کیوں بیٹا نعمت ہے تے بیٹی رب نے رحمت بنا دیتی ہے تے رب دی رحمت تو بغیر کوئی جنت وچ نہیں جا سکتا اللہ دے حضور دعا ہے اللہ مینوں اور تانوں صحیح معنی دے اندر بیٹیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین